السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں ہاں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ گزشتہ روز بانی چیئرمین پاکستان تحریک انصاف نال ملاقات دا دن سی تے انہاں دی صحت دے حوالے نال وی کجھ خبراں آئیاں۔ ایہہ وی کہیا گیا کہ بیرسٹر گوہر نوں آفر کرائی گئی کہ اوہ جان، اندر جا کے بانی چیئرمین نال ملاقات کر لین، لیکن ایہدے اتے اج باقاعدہ طور تے پاکستان تحریک انصاف تے بیرسٹر گوہر دا جیہڑا ہے اوہ رد عمل سامنے آیا ہے۔ پاکستان تحریک انصاف دے چیئرمین بیرسٹر گوہر نے سماجی رابطے دی ویب سائٹ تے اپنے بیان وچ ایہہ کہیا کہ گزشتہ روز سوشل میڈیا اتے خبر گردش کر رہی سی کہ مینوں بانی پی ٹی I نال ملاقات دی پیشکش کیتی گئی ہے۔ انہاں ایہہ کہیا کہ جی میں ایسی کوئی اک تے کوئی گل نہیں۔ دوجا ایہہ وی کہیا گیا کہ میں شاید انکار کیتا ہے، میرے نال کوئی فیملی ممبر یا وکیل شامل ہووے، ایہہ مطلب میں کہیا کہ جی اس طرح دی کوئی صورتحال ہے۔ انہاں کہیا کہ جی سوشل میڈیا اتے چلن والی ایہہ خبر جیہڑی ہے اوہ سراسر غلط ہے۔ پی ٹی I chairman دا کہنا سی کہ میں نے اس بے بنیاد خبر دی تردید کرن لئی سیکرٹری اطلاعات شیخ وقاص اکرم نال رابطہ کیتا تے انہاں نے نہ صرف اس خبر دی تردید کیتی بلکہ خود ٹی وی اتے آ کے انہاں وضاحت کیتی کہ اس تے جیہڑا ہے، لیکن اوہ کہندن کہ ایہدے باوجود وی جیہڑا میڈیا ہے اوہ خبراں غلط چلاندا رہیا تے ایہہ خبر باقاعدہ طور تے جاری کیتی گئی۔ بیرسٹر گوہر نے ایہہ وی کہیا کہ میں ایہہ گل واضح کرنا چاہنا کہ میں ہر منگل نوں اڈیالہ جیل دے باہر جانا، اتھوں اس ویلے تک موجود رہنا جدوں تک پولیس مینوں اگے جان توں روکدی نہیں تے ملاقات دا وقت جیہڑا ہے اوہ ختم ہون دے بعد جیہڑا ہے میں واپس چلا آنا۔ انہاں ایہہ وی آکھیا کہ میں جیہڑا ہے اوہ گزشتہ روز وی ایہی طریقہ اختیار کیتا سی، نہ تاں حکومت ولوں تے نہ ہی جیل حکام ولوں جیہڑا ہے مینوں کسے قسم دی کوئی پیشکش کیتی گئی۔ اس لئی جیہڑا ہے اوہ کہندے نیں کہ کسے دے نال جانا یا نہ جانا ایہہ اک الگ ہی معاملہ، جدوں پیشکش نہیں ہوئی تے فیر ایہہ تے سوال ہی پیدا نہیں ہوندا۔ انہاں نے مزید وی کہیا کہ بانی پی ٹی I دے متعلق جتنیاں وی خبراں نیں، خاص طور تے ملاقاتاں دے حوالے نال جڑیاں ہوئیاں اطلاعات انتہائی سنجیدہ نوعیت دیاں نیں تے انہاں ایہہ وی کہیا کہ انہاں خبراں نوں جیہڑا ہے اوہ نام نہاد ذرائع دی بنیاد اتے جیہڑا ہے اوہ نہ انہاں نال جوڑیا جاوے بلکہ ایہدی تصدیق کر لینی چاہیدی ہے۔ اچھا، دوجے پاسے اج جیہڑا ہے اوہ پاکستان تحریک انصاف تے اپوزیشن اتحاد نے بانی پی ٹی I دی جیہڑی صحت ہے اوہدے حوالے نال جیہڑا ہے تشویش دا اظہار کیتا ہے۔ اک پریس کانفرنس کیتی گئی بیرسٹر گوہر، علامہ راجہ ناصر عباس تے سلمان اکرم راجہ ولوں، تے اوہدے وچ جیہڑا ہے بیرسٹر گوہر نے کہیا کہ عمران خان نوں ایہہ سنن وچ آیا ہے، اسی خبراں چ ویکھیا ہے یا کسے نیوز پیپر وچ کہ انہاں نوں کتے جیہڑا ہے لے جایا گیا سی ہسپتال، تے جیہڑا اس حوالے نال سانوں انفارم نہیں کیتا گیا۔ ایہہ گل اپوزیشن اتحاد نے جیہڑا ہے اس پریس کانفرنس وچ کہی کہ جی chairman P T I barrister گوہر دا ایہہ کہنا سی کہ جی عمران خان نال ساڈی آخری ملاقات کوئی 20 دسمبر نوں ہوئی سی، اج تک ساڈے نال ملاقات لئی کسے نے سانوں نہیں کہیا۔ اسی پٹیشن وی دائر کیتی ہوئی ہے پر ملاقات دی اجازت سانوں نہیں مل رہی۔ انہاں اک اخبار دا وی جیہڑا ہے حوالہ دتا کہ جیہڑا ہے اس اخبار نے دعویٰ کیتا ہے کہ بانی پی ٹی I نوں شاید کتے ہسپتال لے جایا گیا ہے۔ ایہہ گل پارٹی تے فیملی which جیہڑا ہے اوہ تشویش پیدا کر رہی ہے، کیونکہ اج تک جیہڑا ہے ایہہ گل سانوں نہ دسی گئی ہے تے نہ ہی کسی بیماری دی وجہ توں جیہڑا ہے اوہ کہہ رہے نیں کہ سانوں کہیا گیا کہ انہاں نوں ہاسپٹل لے جایا گیا ہے۔ انہاں کہیا ہے کہ اسی اس عمل دی وی شدید مذمت کرنے ہاں۔ دوجے پاسے اگر ویکھیا جاوے تاں تیرہ وچوں نقل مکانی ہو رہی ہے، اوہدے تے وی پاکستان تحریک انصاف تے حکومت ولوں سٹیٹمنٹس آ رہے نیں۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری نے اج کہیا ہے کہ وادی تیرہ وچ نہ تے کوئی آپریشن ہو رہیا ہے، ایہہ صرف نیشنل ایکشن پلان دے تحت کارروائی ہو رہی ہے۔ انہاں ایہہ وی کہیا کہ جی جے کوئی آپریشن ہویا تاں اوہ اعلانیہ ہوئے گا، نہ کہ جیہڑا ہے اوہنوں سانوں کوئی چھپان دی لوڑ ہے۔ وزیر اعلیٰ کے پی نے انہاں وی اج اک خطاب کیتا، اوہدے وچ انہاں نے کہنا سی کہ جی تیرہ دے لوک جیہڑے اوہ شدید برف باری چ زبردستی انہاں نے اپنے گھراں توں جیہڑا ہے کڈھیا گیا ہے تے جبراً نقل مکانی اتے انہاں نوں مجبور کیتا گیا۔ انہاں کہیا کہ جی کجھ جیہڑا ہے وزراء، اوہ وفاقی وزراء پریس کانفرنساں وچ جیہڑا ہے دعویٰ کر رہے نیں کہ تیرہ دے لوک برف باری دی وجہ توں خود نقل مکانی کر رہے نیں، حالانکہ حقیقت ایہہ نہیں۔ اک پاسے تیرہ دے لوک جیہڑا ہے اوہ پاکستان لئی قربانیاں دے رہے نیں تے دوجے پاسے جیہڑے سیاستدان نیں اوہ انہاں دا مذاق اڈا رہے نیں۔ بہت کجھ خبراں نیں ساریاں، انہاں ساریاں خبراں نوں اگر ویکھیا جاوے تے انہاں تے گل کرن واسطے میرے نال موجود نیں پاکستان تحریک انصاف دے سینئر رہنما جناب سلمان اکرم راجہ صاحب۔ انہاں توں پچھاں گے کہ آخر ایہہ معاملات کیا نیں۔ بہت بہت شکریہ سلمان اکرم راجہ صاحب، تسی میرے پروگرام وچ شرکت کیتی۔ سب توں پہلاں تے سر ایہہ دسو کہ تسی وی پریس کانفرنس کیتی تے اخباری تراشیاں دا ذکر کیتا جا رہیا ہے، سوشل میڈیا تے خبر آ رہی ہے کہ جی جیہڑے بانی پی ٹی I نیں انہاں دی صحت دے حوالے نال تسی تشویش دا اظہار کر رہے ہو۔ کہیا تے ایہہ جا رہیا ہے کہ ایہہ صرف محض اک سوشل میڈیا دی خبر سی، جیہڑی ایہدے وچ کوئی سچائی نہیں، کیونکہ پیمز دے ڈاکٹر وی ایہدی جیہڑا ہے تردید کر چکے نیں۔ تسی اس حوالے نال تہاڈی انفارمیشن کیا ہے تے کی کہو گے؟ دیکھو جی، سانوں تے براہ راست کوئی خبر نہیں آئی نا۔ اسی تے اخبار چ خبر پڑھی ہے اج، تے اک دن پہلے اک وی لاگر دی رپورٹ آئی سی کہ خان صاحب نوں ایہہ لائے نیں، رات دے اندھیرے چ پمز ہسپتال تے واپس لے گئے نیں۔ تے اسی فوراً عدالت گئے آں۔ اسی کل اک پٹیشن فائل کیتی اے MNA حضرات دی طرفوں، تے اج سانوں پتہ چلیا اے کہ اوہ پٹیشن قابل سماعت نہیں سمجھی جا رہی، اوہدے تے آبجیکشن لگ گئی اے۔ اسی ایہہ کہیا سی کہ پاکستان دی قوم جیہڑی اے اپنے نمائنداں دے ذریعے ایہہ جاننا چاہندی اے کہ خان صاحب دی صحت دی کی صورتحال اے۔ تے فی الفور اوہناں دے جیہڑے ذاتی معالج نیں، ڈاکٹر نیں، اوہناں نوں موقع دتا جائے کہ اوہ خان صاحب نوں ویکھن۔ تے اسلام آباد ہائی کورٹ اس ویلے ساڈی گل نہیں سن رہیا، سنن نوں تیار نہیں اے۔ اسی کوشش کردے رہواں گے۔ اسی عوام دے ذریعے وی، ایہہ پریس کانفرنس تسی سنی اج اساں کیتی اے ایتھے KP house وچ، علامہ ناصر صاحب موجود سن، بیرسٹر گوہر صاحب موجود سن، تے اسی آواز اٹھاندے رہواں گے جی۔ سلمان اکرم راجہ صاحب، ایہہ وی دسو نا کہ ایہہ خبر وی ہے کہ بیرسٹر گوہر صاحب نوں کل پیشکش کیتی گئی کہ تسی آؤ ملاقات کر لو، یا کوئی ہک بندہ جا کے ملاقات کر لوے، اور اوہناں نے ایہہ کہیا کہ جی جیہڑا ہے نہیں، میں تے اگر جاواں گا تے میرے نال کوئی نال چلے گا، میں اکلے جا کے ملاقات نہیں کراں گا۔ تے اک تے اک پاسے ملاقاتاں نہیں ہو رہیاں، اوہدیاں بہت ساریاں وجوہات نیں، تہانوں پتہ ہے۔ تے دوجے پاسے کہیا جا رہیا کہ شاید کوئی پیشکش کیتی گئی اور اوہدی جیہڑا ہے تردید وی آ گئی کہ بیرسٹر گوہر صاحب کہہ رہے نیں کہ جی نہیں کیتی گئی۔ اس حوالے نال تہاڈے کول کی خبر ہے سر؟ بیرسٹر گوہر نے اوہدی تردید کیتی اے، ایسا کجھ نہیں ہویا سی۔ ایہہ غلط خبر ہے کہ بیرسٹر گوہر نوں اجازت ملی سی تے اوہ نہیں گئے، اوہناں نوں اجازت نہیں ملی سی۔ سلمان اکرم راجہ صاحب، 8 فروری نوں پاکستان تحریک انصاف جیہڑی ہے اوہ کرن جا رہی ہے باقاعدہ طور تے اک، تسی ایہنوں ہڑتال وی کہہ سکدے ہو، احتجاج وی کہہ سکدے ہو، کجھ وی کہہ سکدے ہو۔ تے تسی بڑے جیہڑا پرامید ہو، تیاریاں ہر پریس کانفرنس تسی دس رہے ہو کہ ساڈیاں تیاریاں نیں اور عوام ساڈا جیہڑا ہے اوہ ساتھ دے گی۔ تے کس قسم دیاں تیاریاں پاکستان تحریک انصاف کر چکی ہے اس حوالے نال؟ جی، اج فیر علامہ ناصر نے بڑی وضاحت نال گل کیتی ہے۔ 8 فروری قوم دے ووٹ لٹنے دا دن ہے۔ اسی ایہہ دن منانا ہے، ایہنوں بھلانا نہیں ہے۔ 8 فروری والے دن اسی ایہہ کہہ رہے ہاں کہ اج توں ہر بندہ جیہڑا ہے اپنے آپ نوں لیڈر سمجھے، اپنی گلی وچ، اپنے بازار وچ گل کرے، دکانداراں نوں کہے، رکشے والیاں نوں کہے، ٹانگے والیاں نوں کہے، ٹرکاں والیاں نوں کہے، بساں والیاں نوں کہے کہ اس دن شٹر ڈاؤن کرنی ہے، اس دن پہیہ جام کرنا ہے۔ ایہہ آئینی قانونی حق ہے، کوئی وی بندہ اپنے گھر وچ بہہ سکدا ہے۔ تے علامہ ناصر نے اج ایہہ وی کہیا کہ اس دن شامی مشعل بردار جلوس کڈھو، پرعزم، پرامن، بالکل کوئی قانون دی خلاف ورزی نہیں ہوئے گی۔ تسی اپنی بیزاری دا اظہار کرنا ہے، تسی دسنا ہے اس نظام نوں کہ جو کجھ ہو رہیا ہے اوہ سانوں قابل قبول نہیں ہے۔ سلمان اکرم راجہ صاحب، تہاڈے ایکسپیکٹیشن بہت زیادہ نیں۔ ظاہر ہے تسی اگر ویکھو تے کال دتی جاندی، اگر میں پنجاب دی گل کراں، اسپیشلی سہیل آفریدی صاحب وی آئے، کوئی عوام نے کوئی بہتر ری ایکشن نہیں دتا پنجاب سہیل آفریدی صاحب نوں، یا اوہناں نال کوئی زیادہ لوگ نظر نہیں آئے۔ دوجے پاسے اگر اسی ویکھیے تے اڈیالہ جیل دے باہر وی جیہڑا ہے اوہ کال دتی جاندی، لیکن بندے جیہڑے اکٹھے ہوندے نیں اوہ شاید چند سو ہوندے نیں۔ تے فیر 8 فروری نوں تسی کی ایکسپیکٹ کر رہے ہو کہ اس وقت جس ٹائم دفعہ 144 وی لگیا ہوئے گا، اک پاسے بسنت وی ہے، دوجے معاملات وی چل رہے نیں، تے فیر عوام کی ری ایکشن، تہاڈی کال تے عوام دا ری ایکشن کی ہوئے گا، کی ایکسپیکٹ کر رہے ہو؟ دیکھو، ایہہ فیر اسی طرح کردے رہن گے، لیکن اک دن دا معرکہ نہیں ہے۔ عمران خان نے ہن پوری قوم نوں اکٹھا کر دتا ہے۔ پوری قوم اس طرح اکٹھی ہے تے پوری قوم بیزار ہے اس سارے نظام توں۔ ایہہ معاملہ چلدا رہے گا۔ اسی ہر ہفتے کراں گے، اسی ہر ہفتے کال دیواں گے کہ تسی اپنی بیزاری دا اظہار کرو قانونی طریقے نال، پرامن طریقے نال، تے ایہہ چلے گا معاملہ۔ ایہہ نظام نہیں چل سکدا۔ تہاڈے سامنے ہے، فیکٹریاں بند ہو رہیاں نیں، فیصل آباد اس ویلے بند ہے، گوجرانوالہ بند ہے، بے روزگاری ودھ رہی ہے، مہنگائی وی ہن ودھ رہی ہے، تے ایہہ نظام تباہی دی جانب بڑھ رہیا ہے۔ جھوٹ تے مبنی نظام ہے، فریب تے مبنی نظام ہے، تے نظام نہیں چل سکدا۔ اسی آواز بلند کردے رہواں گے۔ اسی قانونی لوک ہاں، اسی پرامن لوک ہاں، اسی کوئی حملے نہیں کرنے، اسی کوئی بم نہیں چلانے، اسی آواز بلند کرنی ہے، آئین دا ناں لینا ہے، اسی قانون دا ناں لینا ہے، اسی شرافت دی جنگ لڑنی ہے۔ سلمان اکرم راجہ صاحب، اک ہور وی معاملہ چل رہیا ہے، اوہ ہے تیراہ چوں نقل مکانی دا۔ ویکھو، وزیر مملکت صاحب نے وی اج جیہڑا ہے اوہ اک بیان جاری کیتا، طلال چوہدری صاحب نے، اور اوہناں کہیا کہ PTI جیہڑے ایہدے اتے ٹوٹل سیاست کر رہی ہے، صوبائی حکومت نوں سارا پتہ سی، فنڈ وی جاری کر رہی ہے۔ خواجہ آصف صاحب نے، وزیر دفاع صاحب نے کل اک پریس کانفرنس کیتی، اوہناں کہیا کہ جی ایہہ جیہڑی نقل مکانی ہے بڑی روٹین دی مائیگریشن ہے۔ اس حوالے نال میں چاہواں گا کہ تسی وی، کیونکہ پارٹی دے اہم عہدے تے وی ہو، میں چاہواں گا تسی وی اپنا موقف دے دیو کہ ایہہ جیہڑا تیراہ نقل مکانی والا جیہڑا معاملہ ہے، ایہدے وچ کنفیوژن کیا ہے تے وفاق تے صوبے دا آپس وچ معاملہ کیوں خراب ہو رہیا ہے؟ دیکھو، خواہ مخواہ دی ایہہ کنفیوژن پیدا کیتی گئی ہے۔ تیراہ جو کجھ ہویا ہے، 1,73,000 لوک اج اوتھے بے گھر نیں۔ اوہناں دی کفالت صوبائی حکومت دی ذمہ داری ہے۔ صوبائی حکومت دا کوئی عمل دخل نہیں سی اس آپریشن وچ۔ آفریدی صاحب نے، سہیل آفریدی صاحب نے بڑے واضح الفاظ نال کہیا ہے کہ اسی ایہدی مخالفت کردے ساں، کردے رہواں گے۔ اج تہانوں دسیا ہے علامہ ناصر نے کہ 6-7 ہفتے پہلے اک جرگہ ہویا سی خیبر پختونخوا اسمبلی وچ، ہر پارٹی دے افراد اوتھے موجود سن، قبائلی علاقیاں دے مشران اوتھے موجود سن، سب نے مل کے کہیا کہ ساڈی گل سنو، جس طرح تسی آپریشن کر رہے ہو، ایہہ کسے مسئلے دا حل نہیں ہے۔ تسی لوکاں نوں بے گھر کر رہے ہو، تسی معصوماں نوں شہید کر رہے ہو، اس طرح گل نہیں اگے ودھ سکدی۔ تے اسی اج وی ایہی کہہ رہے ہاں کہ ہوش دے ناخن لو، ساڈے نال بہو، گل کرو، ساڈی گل سنو، اپنی گل سانوں سمجھاؤ تے اسی مل کے اگے ودھاں گے۔ بہت بہت شکریہ۔ سلمان اکرم راجہ صاحب میرے نال موجود سن۔ سلمان اکرم راجہ صاحب، تسی پروگرام وچ شرکت کیتی۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینے آں، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، تے ہن گل کراں گے ذرا خطے دی صورتحال دے اتے۔ جیہڑا ہے تہانوں پتہ ہے کہ امریکہ تے ایران دے درمیان جیہڑی ٹینشن ہے اوہ ودھدی جا رہی ہے۔ اسرائیل دے وزیراعظم نیتن یاہو نے ایران نوں اک واری فیر سخت وارننگ دتی ہے تے اوہناں ایہہ کہیا ہے کہ جے ایران نے اسرائیل اتے حملہ کیتا تاں اوہنوں ایسا جواب دتا جاوے گا کہ اوہنے کدی پہلے سوچیا وی نہیں ہوئے گا تے ویکھیا وی نہیں ہوئے گا۔ نیتن یاہو نے ایہہ کہیا، اک پریس کانفرنس اوہناں کیتی، اوہدے وچ اوہناں دا کہنا سی کہ ایران نوں حملے دی کوئی وی غلطی نہیں کرنی چاہیدی، کیونکہ اسرائیل ہر ممکن طاقت تے پوری قوت نال جیہڑا ہے اوہ جواب دے گا۔ اوہناں نے فلسطین بارے اپنے موقف وچ جیہڑا ہے اوہ موقف اوہناں نے دہرایا تے اوہناں ایہہ کہیا کہ جی اسرائیل غزہ وچ فلسطینی ریاست دے قیام دی اجازت بالکل وی نہیں دے سکدا۔ نیتن یاہو دے مطابق فلسطینی ریاست دے قیام بارے گل بات ہوندی رہی ہے، پر نہ ایہہ ماضی وچ ہویا تے نہ ہی جیہڑا ہے آئندہ ہون دی اجازت دتی جائے گی۔ تہانوں پتہ ہے کہ اسرائیل دا اپنا اک موقف ہے اس سارے معاملے دے اتے، تے اج وی اوہ اپنے موقف نوں بار بار دہرا رہیا ہے۔ دوجے پاسے اگر ویکھیا جاوے تے امریکی صدر ٹرمپ جیہڑے نیں، اوہناں نے جیہڑا ہے آئیوا وچ میڈیا نال گفتگو کیتی ہے تے اوہناں آکھیا کہ جی ایران معیشت، سرحدی سیکیورٹی تے آئندہ انتخابات بارے جیہڑا ہے اوہناں نے بہت سارے انکشافات کیتے نیں۔ صدر ٹرمپ دا ایہہ کہنا سی کہ امریکی بحری بیڑا جیہڑا ہے اوہ ایران دی طرف روانہ ہو چکیا ہے تے جون دے مہینے وچ ایران دی جوہری صلاحیت اسی پہلے ہی ختم کر چکے ہاں۔ اوہناں نے ایہہ وی دعویٰ کیتا کہ ایران وچ کیتی گئی جیہڑی فوجی کارروائی دے دوران اسی کوشش کیتی کہ کوئی وی شہری ہلاک نہ ہووے تے امید ہے کہ ایران امریکہ نال کوئی ڈیل کر لے گا۔ اوہناں بحری بیڑے دے جان دے اتے جیہڑا ہے کہیا۔ صدر ٹرمپ نے کہیا کہ امریکہ وچ تیل دیاں قیمتاں گھٹا دتیاں نیں تے ملک دیاں سرحداں نوں محفوظ بنا دتا گیا ہے۔ اوہناں ایہہ وی آکھیا کہ جی ہزاراں جرائم پیشہ تے غیر قانونی افراد نوں امریکہ توں واپس بھیج چکے ہاں، جدوں کہ امریکی فوج نوں ہور مضبوط کیتا جا رہیا ہے۔ اچھا، ایہہ سارا معاملہ تے اس پاسے چل رہیا ہے۔ دوجے پاسے اگر ویکھیا جاوے تے ایران وی اپنیاں کوششاں کر رہیا ہے۔ سعودی ولی عہد جیہڑے محمد بن سلمان نیں، اوہناں نے امریکی، سوری، ایرانی صدر جیہڑے مسعود پزشکیان نیں، اوہناں نال اج ٹیلی فون تے گل بات کیتی ہے تے اس دوران اوہناں نے جیہڑا ہے اوہناں نوں یقین دہانی کروائی ہے کہ جیہڑا ہے ساڈی جیہڑی سرزمین ہے اوہ کسے طور وی ایران دے خلاف استعمال نہیں ہوئے گی۔ گفتگو دے دوران سعودی ولی عہد نے واضح کیتا کہ سعودی عرب ایران دے خلاف کسے وی قسم دی جارحیت تے اشتعال انگیزی نوں مسترد کردا ہے تے اپنی زمین یا فضائی حدود نوں ایران دے خلاف استعمال ہون دی کسے صورت وی اجازت نہیں دیواں گے۔ ایرانی صدر جیہڑے نیں، اوہناں نے ایہہ کہیا کہ ایران دے خلاف امریکی دھمکیاں خطے وچ بے چینی تے عدم استحکام پیدا کر رہیاں نیں تے ایہدے نال جیہڑا ہے ایہہ اقدامات جیہڑے نیں علاقائی سلامتی نوں نقصان پہنچان والے نیں۔ دونوں رہنماواں نے جیہڑا ہے اوہ کشیدگی گھٹان تے خطے چ امن تے استحکام دی ضرورت اتے وی زور دتا۔ اچھا، دوجے پاسے ایران تیاری وی کر رہیا ہے۔ ایران نے جیہڑا ہے اوہ خلیج فارس دی جیہڑے اہم سمندری گزرگاہ ہے آبنائے ہرمز، اوہدے جیہڑا ہے قریب اپنی فضا وچ جیہڑا ہے اوہ فائر مشقاں وی شروع کر دتیاں نیں، اعلان کر دتا اوہناں نے تے نوٹم وی جاری کر دتا ہے۔ ایہہ قدم جیہڑا ہے اودوں سامنے آیا جدوں امریکی فوجی اثاثے جیہڑے نیں اوہ مشرق وسطیٰ وچ پہنچ چکے نیں، جس نال خطے وچ کشیدگی ہور ودھ گئی ہے۔ ایران دے نوٹس مطابق ایہہ فوجی مشقاں 27 توں 29 جیہڑا ہے جنوری تک جیہڑا ہے اوہ 5 ناٹیکل میل دے دائرے چ ہون گیاں تے زمین دی سطح توں لے کے 25,000 فٹ تک فضائی حدود وچ وی ایہہ مشقاں کیتیاں جان گیاں۔ اس دوران متعلقہ فضائی حدود دونوں خطرہ جیہڑا ہے اوہنوں جیہڑا ہے اوہناں نے خطرہ قرار دے دتا ہے تے پروازاں جیہڑیاں اوہ محدود کر دتیاں گئیاں نیں۔ آبنائے ہرمز دنیا دی تجارت لئی بہت اہم ہے، تہانوں پتہ ہے، اور سمندری رستہ ہے جتھوں روزانہ لکھاں بیرل تیل جیہڑا ہے اوہ منتقل ہوندا ہے۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے، ٹینشن بنی ہوئی ہے۔ ایہدے وچ جیہڑے مسلم ممالک نیں اوہ کی کردار ادا کر سکدے نیں، پاکستان ایہدے وچ کی کردار ادا کر سکدا ہے اور معاملہ کیہڑے پاسے جیہڑا ہے اوہ جاندا ہویا نظر آ رہیا ہے۔ انہاں سارے معاملات تے گل کرن واسطے میرے نال اس وقت موجود نیں بریگیڈیئر ریٹائرڈ آصف ہارون صاحب۔ انہاں توں پچھاں گے کہ ایہہ جیہڑا امریکہ تے ایران دا معاملہ ہے، کیہڑے پاسے جا رہیا ہے۔ بہت بہت شکریہ بریگیڈیئر صاحب، تسی میرے پروگرام وچ شرکت کیتی۔ سر، سب توں پہلاں تاں میں تہاڈے توں پچھاں گا کہ کی لگ رہیا ہے کہ مشرق وسطیٰ جیہڑا ہے اوہدے اتے فیر اک واری جیہڑا ہے اوہ جنگ دے سائے رائے منڈلا رہے نیں، کیونکہ معاملات جیہڑا ہے تہانوں پتہ ہے کہ جی بحری بیڑا وی آ رہیا امریکہ دا، ایران دی طرفوں سٹیٹمنٹس آ رہے نیں۔ تہانوں کی لگ رہیا سر کہ اک واری فیر کوئی جنگ ہون لگی ہے؟ جی، بظاہراً تے اسے طرح ہی لگ رہیا ہے کہ جنگ فیر جیہڑا ہے اوہ ہون دے کافی امکان روشن ہو گئے نیں۔ اور اوہدی وجہ ایہہ ہے کہ پہلے تے ایہہ سی کہ ایہہ پچھلی جیہڑی 17 تاریخ ایہہ گزری ہے، اس رات نوں ایہہ خیال کیتا جا رہیا سی، بلکہ امریکہ بالکل تیار ہو گیا سی اسرائیل دے نال کہ اوہ ایران تے حملہ کرے، لیکن اوہ فیر الیونتھ آور، آخری وقت تے اوہ فیر معاملہ ٹل گیا۔ اور اوہدے وی کجھ وجوہات ہے سن، کیونکہ اوہ جس طریقے سن تے اوہناں نوں امید سی کہ جے اندر جیہڑا خلفشار پیدا ہویا ہے اوہ زیادہ بڑھے گا، اوہ اس طریقے نال بڑھیا نہیں، اوہناں نے کنٹرول کر لیا تے اوہ اس وقت تے معاملہ ٹل گیا۔ لیکن ہن جیہڑا ہے اوہ دوبارہ امریکہ جیہڑا ہے اوہ اگے آ کے اور اس نے پوری تیاری دے نال آ رہیا ہے۔ اور جیہڑا بحریہ، جیسے تساں نے ذکر کیتا ہے، اوہدے دو جیہڑے ایئر کرافٹ کیریئر نیں، آئزن ہاور وی اور دوسرا جیہڑا ہے جارج بش والا، اوہ جیہڑا ہے مڈل ایسٹ، پرشین گلف دے نزدیک اوہ پہنچ چکے نیں۔ اور نال ایہہ ہے کہ اوہناں دی جتنی وی ایئر بیسز نیں، اوہناں نوں وی الرٹ کر لیا ہے۔ جیہڑا ڈیگو گارشیا نا یا انڈین اوشن وچ جو سب توں بڑا ایہناں دا اک ایئر بیس ہے، ملٹری بیس ہے، اوتھے وی اوہناں نے بہت زیادہ جیہڑیاں نیں ایکسٹرا فورسز منگوا لئیاں نیں۔ مقصد ایہہ ہے کہ نظر جس طریقے نال آ رہیا ہے کہ معاملہ اوہناں دی طرفوں جیہڑا ہے اوہ تیاری پکڑ لئی ہے۔ اسے طریقے نال اسرائیل جیہڑا ہے اس نے وی تیاری کر لئی ہے، اوہدا جیہڑا دفاعی نظام ہے اوہ وی ہور مضبوط کر دتا گیا ہے۔ ایہہ تے ہو گیا جی اس طرف دی تیاری۔ ہن اسیں آ جاندے ہاں جی ادھر ایران دی تیاری۔ تو ایران جیہڑا ہے اوہ پہلے وی تیار سی، جس وقت میں 17 تاریخ دی گل کیتی ہے، اور ہن اس نے دوبارہ اسے طریقے نال اپنا عزم دسیا ہے کہ آؤ گے تے فیر اسیں اسے واسطے تیار ہاں، اور ساڈے کول اس وقت جیہڑی ملٹری صلاحیت ہے اوہ ایہہ موجود ہے، اور اسیں اکلے نہیں ہاں، کیونکہ ایہہ ہن بالکل ساریاں نوں معلوم ہے کہ چین اور روس جیہڑا ہے اس نے جیہڑا ہے بھرپور ملٹری مدد جیہڑی ہے دتی ہے۔ جہاں تک اوہدا تعلق ہے رشیا دا، اس نے تے کھلے عام جیہڑا ہے اوہناں نوں اسلحہ وی بھجوایا، اوہناں دی ایئر ڈیفنس سسٹم S-400 دا ذکر ہو رہیا ہے کہ اوہ وی ایہہ ڈپلائے ہو گیا مزید، کیونکہ ایہناں دی شراکت، اسٹریٹجک پارٹنرشپ تے بہت دیرینہ ہے اور ایہہ نیوکلیئر سسٹم اور اوہناں دا میزائل سسٹم وچ اوہناں دا بڑا ہتھ ہے۔ چائنا جیہڑا ہے اوہ وی اوہناں دا اک اکنامک اور ملٹری اور اسٹریٹجک پارٹنر بن چکیا ہے۔ 80 بلین ڈالر اس نے جیہڑی ہے اوہ انویسٹمنٹ وی کیتی ہوئی ہے لانگ ٹرم اسٹریٹجک پارٹنرشپ واسطے۔ ایہناں دے سٹیکس وی بڑے ہائی نیں۔ تو ایہناں نے وی اپنی طرفوں ملیٹریلی جیہڑی ہے پوری تیاری ایہہ کر لئی ہے اور آمنے سامنے دونوں جیہڑے ہے نیں۔ ہن اسیں گل کردے ہاں جی پورے مڈل ایسٹ دی کہ اور مڈل ایسٹ وچ ساری طاقت جیہڑی اپنی امریکہ دی ہے، اوہ اوہدے ایئر بیسز نیں۔ اور ہر اک جیہڑا عرب سٹیٹ ہے، GCC status ہے، اوہدے اوتھے دے جیہڑے نیں ملٹری بیسز، ایئر بیسز موجود نیں۔ سب سے بڑا ایئر بیس اوہدا قطر وچ ہے، اوہدے بعد جیہڑا ہے ایہدا اسد بیس عراق وچ وی ہے، دیگر جگہ تے وی ہے۔ اوتھے وی اس نے سارا الرٹ وغیرہ اوہناں نوں کر لیا ہے، لیکن جتھے ہے نیں اوہ جیہڑے نیں کوئی رضامند نہیں ہے۔ پہلے تے سب توں پہلے جیہڑا سعودی عرب سی، اس نے کہیا کہ جی نہ میری زمینی علاقہ، نہ میرا ایئر سپیس جیہڑا ہے اس حملے واسطے تہانوں ایہہ ملے گا۔ بالکل۔ ایہی سوال، ایہی سر، میں تہاڈے توں ایہی پچھنا چاہ رہیا ساں، بلکہ میرا سوال ہی ایہہ سی اگلا کہ ویکھو، اج رابطہ ہویا باقاعدہ طور تے سعودیہ دا تے ایران دا، اور سعودیہ نے ایہہ یقین دہانی کرائی ہے کہ ساڈی جیہڑی سرزمین ہے اوہ کم از کم ایران دے خلاف استعمال نہیں ہوئے گی۔ واقعی تے فیر ایہنوں واقعی ایہہ اس طرح ہوئے گا؟ کیونکہ تہانوں پتہ ہے کہ پہلے معاملات سعودیہ تے ایران دے وی آپس وچ خراب رہے نیں نا۔ کیا واقعی ایسا ہون جا رہیا ہے کہ سعودیہ اس چیز نوں یقینی بنائے گا کہ اوہدی سرزمین استعمال نہ ہووے؟ نہیں، نہیں، ایہہ دیکھیں نا، حالات جیہڑے بدل گئے نیں، ایہہ پہلے گل ہور سی۔ پہلے تے اوہ وقت سی کہ ایہہ دونوں بڑے سخت آئیڈیالوجیکل دشمن سن اور ایہہ دشمنی بہت پرانی سی اوہناں دی۔ فیر ایہہ چین وچ پیا اور ایہناں دی ریپروشماں کرائی اور فیر ایہناں دی اچھی خاصی ایہہ دوستی ہو گئی۔ لیکن ہن جیہڑے سلسلے جیہڑے تبدیل ہوئے نیں، اوہ اس طرح ہے کہ اگر ایہہ جنگ چھڑ جاندی ہے اور جس طریقے سے ایران جیہڑا کہہ رہیا ہے کہ میں جیہڑا ہے اس وقت ساری اپنا زور اسرائیل تے کراں گا ہی کراں گا، لیکن جتنے ایہدے ملٹری بیسز نیں، اوہناں نوں میں ٹارگٹ کراں گا۔ اوہدے واسطے میں نے اپنے سپرسونک میزائل جیہڑے ایہدے تقریباً 2000 نیں، اور ٹوٹل ایہدے بیلسٹک میزائل جیہڑے نیں کوئی 5 توں 6 ہزار، اوہدا ذخیرہ اس نے کیتے ہے، اور ڈرونز بے شمار اس نے جیہڑے نیں بنا لئے نیں۔ اوہ 400 ڈرون جیہڑا ہے ایہہ مشہد اور کامیکازے وغیرہ شاہد جیہڑا ہے اوہ ایہہ بنا رہیا ہے۔ اوہ اس لحاظ نال، اوہ جنگی لحاظ نال تیار ہے۔ تو کہندا میں ساریاں نوں ٹارگٹ کراں گا۔ تو اوہ ایہناں نوں سمجھا رہے نیں کہ جی تسیں تے مار کے تے چلے جاؤ گے تے فیر ساڈا کی بنے گا، پورا مڈل ایسٹ دا کی بنے گا؟ ایہہ تے فیر بڑی لمبی جنگ ہوئے گی اور ساری یہاں پر خانہ جنگی ایہہ ہو جائے گی، تو فیر اسیں تے وچ خواہ مخواہ ایہہ مارے جاواں گے، یہ ہم اس میں حصہ دار نہیں بن سکتے۔ اسے طریقے نال جیہڑا یو اے ای ہے، جو کہ بہت زیادہ اسرائیل دے نال وی اک کلوز ہے اور امریکہ دا وی ہے، اس نے وی جیہڑے نیں ہتھ چک لئے نیں اور اس نے وی کہیا کہ میں اپنی ایئر سپیس جیہڑا ہے اوہ نہیں دیاں گا۔ تے ایہہ اوہدے واسطے اک اچانک اک رکاوٹاں ایہہ پیدا ہو گئیاں نیں۔ اور میرا اپنا ذاتی طور تے خیال ایہہ ہے کہ ایہدے پچھے جیہڑا سب توں ایہناں نوں ڈھارس دین والا ملک ہے، اوہ پاکستان ہے۔ آصف ہارون صاحب، میرے نال ہی رہنا، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، ساڈے نال موجود نیں بریگیڈیئر ریٹائرڈ آصف ہارون صاحب۔ اسیں گل کر رہے ہاں جیہڑی امریکہ تے ایران دے درمیان ٹینشن ہے اوہدے اتے۔ اچھا سر، میں ایہہ وی ذرا دس دیو، دیکھو تسیں آپوں ہی ذکر کر دتا تے میرا سوال ہی ہے کہ ویکھو، پہلے ایہہ سی کہ ایہدے وچ کوئی شک نہیں، ایران کہہ رہیا سی کہ سانوں ثبوت وی مل گئے نیں کہ جیہڑا اندرونی خلفشار پیدا کیتا گیا ایران دے وچ مظاہریاں دے ذریعے، اور ایکسپیکٹ کیتا جا رہیا سی کہ شاید ایہہ اندرونی خلفشار تے باہروں کوئی معاملہ کر کے جیہڑا ہے اوہ چینج کیتا جاوے رجیم نوں ایران وچ، تے اوہ فیر ناکام ہویا کیونکہ عوام نے جیہڑا ہے اوتھے اوہ حکومت دے نال کھڑی ہو گئی۔ تے اس دفعہ تہانوں کی لگ رہیا ہے کہ جیہڑا عوامی رد عمل ہے ایران دے اندروں، اگر اس طرح دی کوئی سچویشن ہوئی تے اوہ فیر کی نظر کی آ رہیا تہانوں؟ دیکھیں جی، جس وقت وی کوئی اس طرح دی بڑی پاور جیہڑی حملہ ایہہ کردی ہے، تو اس توں پہلے جیہڑا ہے اوہ سدباب اس طرح ایہہ بناندے نیں، جس نوں کہندے نیں کہ پری وار ارینجمنٹ، کہ اس ہدف نوں اوہ اندرونی طور تے اوہ کمزور کردے نیں مختلف طریقیاں دے نال۔ انسرجنسی کر دتی، پروٹیسٹ جاری شروع کر دتے اور رجیم چینج وغیرہ اس طرح دے سارے سلسلے اوہ باہروں ایہہ کردے نیں۔ اور ایہہ 12 دن دی جنگ جیہڑی پہلے ہوئی سی ایہناں دوواں دی، تو اوہدے وچ جیہڑا ہے اک بہت بڑا موساد دا نیٹ ورک اور اوہدے نال را دا نیٹ ورک اور اوہدے وچ ساڈے بی ایل اے شیل اے جیہڑے نیں اوہ وی شامل سن، افغانی وی شامل سن، اوہ اوتھے موجود سی اور اوہناں نے بہت زیادہ اوہناں نوں نقصان ایہہ پہنچایا سی۔ جے پہلے دن جیہڑا ایہناں نے ایہناں دے سارے ٹاپ دے نیوکلیئر سائنٹسٹ سن اور ایہناں دی ملٹری لیڈرشپ وغیرہ جیہڑا سی، اوہناں نوں جیہڑا ماریا گیا سی، ایہہ ایہناں دی وجہ توں ہویا سی۔ جیہڑے اندر ایہناں دے ایہہ نیٹ ورک ایہہ بیٹھے آ سی، اوہ اس وقت اوہناں نوں اوہناں نے کافی حد تک باہر تے نکالیا، لیکن حالی تک اوہ سارے اس توں کڈھے نہیں گئے۔ افغانی وغیرہ اور را شاش کڈھ گئی، لیکن موساد جیہڑی ہے اوہ اتنی پھیلی ہوئی ہے، اور کیونکہ جیوز اوتھے ایران وچ تے ہے نیں، بہت زیادہ اوہناں دی تعداد ہے جیہڑے رہندے نیں، تے اوہ حالی وی اوتھے موجود نیں، تے اوہناں دی مدد دے نال ایہناں نے فیر دوبارہ ایہہ سلسلہ شروع کرایا۔ اور امید ایہہ سی کہ جس طریقے سے اوہناں the economy جیہڑی بیٹھ گئی ہے، اوہناں دا جیہڑا تومن جیہڑا کرنسی ہے، اوہ 14 توں 15 لکھ روپیہ 1 ڈالر دے پچھے ایہہ ہو گیا سی اور لوک بہت تنگ آ گئے سن اس وجہ توں اور واقعی اوہ پریشان سن۔ تے اوہناں نے کہیا کہ ہن شاید حالات سازگار نیں، لیکن فیر ایران دی اک خاصیت ایہی ہے کہ اوہ اک بڑی قوم ہے اور اوہ جس وقت اس طرح نال اتحاد جیہڑا بن جاندا ہے اسرائیل دا اور امریکہ دا، ایہہ فیر اکٹھے ہو جاندے نیں۔ تے اس وقت وی فیر ایہہ ہویا کہ جی 80% توں زیادہ لوک جیہڑے سن، اوہ ایہہ موجودہ جیہڑی نظام ہے اوہناں دا، اسلامی نظام، اوہدی فیور وچ کھڑے ہو گئے اور اج وی اوہ اوسے طریقے نال اوہ ڈویژن ہے۔ اور جیہڑا اوہناں دے لبرل طبقہ ہے، اوہ جو پہلے وی نہیں دیکھ رہے نیں، جیہڑا واشنگٹن وچ ایہہ بیٹھے ہے 79، 80 توں، اور اس توں امید اوہناں نے لگائی ہے، اوہ فی الحال تے اوہ ناکام ہو گئے نیں۔ اور اس تے جیہڑا ٹرمپ ہے، اوہ وی بڑا نالاں سی اور ناراض سی کہ جی ایہہ کھوٹا سکہ ایہہ ثابت ہویا ہے اور اس نے جو ہے ایہدی کوئی اوتھے جیہڑی ہے رسائی کوئی نہیں ہے۔ لیکن فیر وی اوہ اس وقت جیہڑا عام تاثر ایہہ دتا جا رہیا ہے کہ پچھلی دفعہ تے اوہ آئے سن، اوہناں دے نیوکلیئر تنصیبات، جیہڑے تن اوہناں دے نیوکلیئر تنصیبات سن، اوہناں نوں اوہناں نے bunker buster missile, bombs use کر کے اوہناں نے تباہ کرن دی کوشش کیتی، جو کہ اوہناں نوں پوری کامیابی حاصل نہیں ہوئی۔ ہن اوہناں نوں ایہہ معلوم ہویا کہ اس توں علاوہ اک ہور اوہناں دا جو سب توں وڈا جو ہے انڈر گراؤنڈ یورینیم انرچمنٹ بیس جیہڑا ہے، اس نوں ڈسٹرائے کرنے تے ایہہ اوہناں دا اک ٹارگٹ ہے۔ اور دوسرا جو عام طور جیہڑی گل ہو رہی ہے کہ ایہناں دا جیہڑا پیشوا ہے امام خامنہ ای، اس نوں اوہ مارن دی اوہ پوری بھرپور کوشش کرن گے۔ پچھلی دفعہ وی اوہناں نے ٹارگٹ کر لیا سی، لیکن غالباً کسے وجہ توں جیہڑا ہے امریکہ جو ہے اوہ راضی نہیں ہویا، جد کہ اسرائیل جیہڑا ہے اوہ چاہ رہیا سی۔ اس وقت اوہناں نے غالباً اوہناں نوں ٹارگٹ ایہہ کر لیا ہے کہ جی اس دفعہ اسی اوہنوں کراں گے۔ ہو سکدا ہے کہ ایہدے مارنے دے بعد جیہڑا ہے تے اندر دی جیہڑی اوہ لہر جیہڑی دب گئی سی، اوہ دوبارہ فیر ابھر آئے اور اوہناں دی جیہڑی فورسز نیں اوہ جیہڑا ہے ابھر کے آ جان۔ تو اس دی وجہ توں ایہناں نے اک تاں ایہہ امام خامنہ ای صاحب نوں جیہڑا اوہناں نوں وی بڑی خفیہ جگہ تے انڈر گراؤنڈ ایہہ چھپا لیا ہے۔ اور دوسرا جیہڑا ایہناں دی IRGC ہے اور بسیج فورسز نیں، اوہناں نے ریڈ لائن ڈرا کر لئی ہے کہ اگر اس طرح دی کارروائی اگر اوہناں نے کوشش کیتی، تو اوہ فیر ایہہ گلوبل جہاد دا اوہ اعلان جنگ جیہڑا ہے کر دین گے۔ تے اس طرح دی اک ایہہ صورت حال ہے۔ اور اوہ ایہہ چیز جیہڑی ہے، اب ایہہ جتھے تک امریکہ دا تعلق ہے، اوہ جو وی اوہدے اہداف ہون، اوہ آپس، اوہ خود وی اس وقت اتنی طاقت وچ نہیں ہے جتنا کہ اوہ پہلے ہے سی۔ بڑے فیکٹرز نیں جیہدی وجہ توں اج اوہ اک یونی پولر اور سولر پاور جو ہے ایہہ دنیا چ نہیں رہیا، ملٹی پولر ورلڈ بن چکیا ہے۔ جتھے چین ہے، اوہ اک ابھرتی طاقت ہے، جیہڑا روس ہے، اوہ وی اک دوبارہ اک گلوبل لیول تے اوپر آ گیا۔ دونوں سٹریٹجک ایہہ پارٹنر نیں۔ اور ایہہ ساری جیہڑی وجوہات نیں جیہدی وجہ توں جیہڑا امریکہ ہے، اوہ اپنی من مانی جیہڑا ہے اوہ نہیں کر سکدا۔ ونزویلا چ اس نے کیتا، لیکن اوہ وی ہالی تک اس نوں ہضم نہیں کر چکیا۔ اور فیر ایہہ ہے کہ یورپ نال جیہڑی اس نی دراڑاں پے گئیاں نیں، کوئی تاں کہندے نیں کہ تقریباً ڈائیورس وی ہو گئی ہے۔ اک ہور بڑا اوہدے واسطے اک بڑی وجہ ہے، سیٹ بیک ہے۔ تو اس نے ہر ساری چیزاں وی دیکھ لیاں نیں۔ اندرونی جیہڑی آوازاں نیں، اوہ وی بہت زیادہ اوہدے خلاف بلند ہو رہیاں نیں۔ ایہدا جیہڑا وائس پریزیڈنٹ ہے وینس، اوہ وی غالباً جیہڑا ہے اس ملٹری ایکشن دے خلاف ہے۔ اس نے کہیا کہ جی اسی اور طریقے استعمال کراں گے، ایہہ نہیں کراں گے۔ تے اس طریقے نال اک سارا جیہڑا منظر ہے اوہ سامنے آ رہیا ہے۔ اور اوہ دیکھدے ہاں کہ جی اب کیسے آج یا کل کس طرح گزردی ہے۔ اچھا، بس آخر وچ ایہہ دس دیو سر کہ ویکھو ایران وی، جتنے تسی وجوہات سامنے رکھے، اوہدے وچ ایرانی کہیا جا رہیا کہ جیہڑے ایران دی جتنی وی حکومت ہے یا جیہڑے اعلیٰ عہدیاں تے لوک نیں، اوہ ایہہ سمجھدے نیں کہ امریکہ پھس چکیا ہے، کیونکہ تہانوں پتہ ہے ایڈلسن تے ایپیک جنہاں توں اوہناں ملین ڈالرز لے رہے، اوہ کہہ رہے نیں کہ جی تسی جنگ کرو۔ اچھا، اوہدے علاوہ جیہڑے ساڈے گلف کنٹریز نیں، جیویں تسی آپے ذکر کر رہے سو، اوہ روک رہے نیں کہ نہیں جی، تسی ایہہ نہیں کرنا، اسی پھس جاواں گے، ایتھے بڑے معاملات خراب نیں۔ تے ایران ایہہ سمجھدا ہے کہ اگر امریکہ مارنا ہوندا تے اوہ فیر پہلے مار چکا ہوندا۔ تے ایہہ وی اک ریزن ہو سکدی تہاڈی نظر وچ؟ اک ریزنز تے میں نے دسیا نا کہ اک ریزن نہیں ہوندیاں، کئی ریزنز ایہہ ہوندیاں نیں۔ اور فیر جیہڑے لوک جیہڑے بہندے نیں، فیر اوہ انالیسس سارا کردے نیں، پروز اینڈ کانز دیکھدے نیں کہ جی ایہدے چ کیا ون ون ہے یا لوز زیادہ ہے اور ون کم ہے، اور آئندہ کے اس کے اثرات کیا ہوں گے۔ وہ ایران پہ تو اثر جو ہوگا ہی ہوگا، جو وہ پورا علاقہ ہے، اوہدے چ سارا اوہدا اثر کی ہوئے گا، امریکہ تے کی اثر ہوئے گا، ایہہ ساری چیزاں اوہناں نے ایہہ دیکھنیاں نیں۔ اور فیر ایہہ گو کہ اس وقت چین اور روس خاموش نیں، لیکن کیا پتہ کہ جی اسے وجہ توں اوہ وی وچ شامل ہو جان۔ اوہناں نے تے وارننگ دے دتی ہے دوواں نے کہ جی ایہہ وینزویلا نہیں ہے، اور ایہہ اسیں اگر اس طرح دی ہویا تے فیر ایہہ نہیں سمجھنا کہ اسیں بالکل ہی خاموش بیٹھے رہاں گے۔ اسیں وی اپنے فیر ایہہ طریقے ڈھونڈاں گے۔ تے ایہہ سارے چیک اینڈ بیلنس نیں، ایہہ اک چیس گیم ہے، وار آف نروز نیں، اور دونوں آپس وچ لگے نیں، اک دھونس جما رہے نیں نا جی۔ اس وقت جیہڑا ہے، جیہڑا امریکہ ہے، اوہ اپنی کوئرسو ٹیکٹکس استعمال کر رہیا ہے، اوہدی نروز دے اپر حاوی ہو رہیا ہے کہ اس نوں میں اندرونی جیہڑا اوہ اس نے کارروائی کیتی سی، اوہدے علاوہ سائیکولوجیکل وارفیئر دے ذریعے جیہڑا ہے اس نوں میں نرم کراں، کیونکہ اوہدا دا مین مقصد تے ایہہ ہے کہ ایہدا جیہڑا جوہری پروگرام ہے اور ایہدا جیہڑا میزائل پاور ہے، اوہ ایہناں دوواں نوں ایہہ رول بیک کرے، کیونکہ ایہہ خواہش جیہڑی ہے سب توں زیادہ جیہڑا ہے اسرائیل نوں ہے، کیونکہ اوہ کہہ رہیا ہے کہ جی میں سب توں زیادہ اس توں افیکٹڈ ہاں، میرے تے اپنے وڈے وڈے پروگرام نیں، میں نے تے گریٹر اسرائیل بنانا ہے، اور گریٹر اسرائیل اگر میں نے ایہہ بنانا ہے تے اتھے تے میں آ گیا ہاں غزہ وچ تے اور ویسٹ بینک تے آ گیا ہاں۔ اوہ آئندہ میرے واسطے فیر سب توں وڈا خطرہ جیہڑا ہے اوہ ایران ہوئے گا، آئندہ فیر پاکستان وی ہوئے گا۔ تے اس وجہ توں ایہہ ضروری ہے کہ ایہدے جیہڑے ایہہ دو پاورز نیں، نیوکلیئر اور میزائل، ایہنوں کسے طریقے نال ختم کرو۔ بہت بہت شکریہ، آصف ہارون صاحب ساڈے نال موجود سن۔ اسیں گل کر رہے ساں جیہڑا ایران امریکہ جیہڑی ٹینشن بڑی اوہدے اتے۔ اک چھوٹا جیہا بریک لینے آں، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، تے پروگرام دے آخری حصے ذرا گل کرنے ہاں کراچی دے جیہڑا ہے سانحہ ہے گل پلازہ دے حوالے نال۔ گل پلازہ دے سانحے دی تحقیقاتی رپورٹ دسیا جا رہیا ہے کہ اوہ جیہڑا ہے آ گئی ہے اور اوہدے وچ جیہڑی اگ لگن بارے جیہڑا ہے اوہ بڑے تہلکہ خیز انکشافات کیتے گئے نیں اور ایہہ دسیا گیا ہے کہ ایہہ اگ جیہڑی ہے ایہہ پھلاں دی دکان وچ اک بچے دے ہتھوں لگی اور اوہدے بعد ایہہ پورے پلازے دے وچ پھیلی۔ تفصیل ایہہ دس رہی ہے کہ کمشنر کراچی نے جیہڑا ہے اوہ گل پلازہ دے وچ پیش آن والے ہولناک آتش زدگی دے واقعے دی تحقیقاتی رپورٹ تیار کر لئی ہے اور ذرائع ایہہ دس رہے نیں کہ ایہہ رپورٹ کمشنر کراچی تے ایڈیشنل I جی نے جیہڑا ہے اوہ اک تحقیقاتی کمیٹی بنائی گئی سی تے اس نے مرتب کیتی ہے، جیہڑی جلدی جیہڑا ہے اوہ وزیر اعلیٰ سندھ نوں پیش کر دتی جاوے گی۔ ذرائع دا کہنا ہے کہ رپورٹ وچ اگ لگن دی وجوہات، اگ بجھاون دے اقدامات تے ریسکیو آپریشن دیاں تفصیلاں شامل نیں۔ نال ہی متاثرین، عینی شاہدین جتنے سن، ریسکیو حکام توں حاصل گئی جتنی وی تفصیل ہے، اوہ وی اس رپورٹ وچ شامل ہے۔ تے تحقیقاتی رپورٹ وچ ایہہ دسیا گیا کہ گل پلازہ وچ اگ رات نوں 10 وج تے 15 منٹ تے لگی، جدوں کہ فائر بریگیڈ نوں 10 وج تے 26 منٹ تے اطلاع دتی گئی۔ پہلا فائر ٹینڈر 11 منٹاں دے اندر، یعنی تقریباً 10 وج تے 37 منٹ تے موقع تے پہنچ گیا۔ رپورٹ مطابق ڈپٹی کمشنر ساؤتھ رات 10 وج تے 30 منٹ تے گل پلازہ پہنچے، جدوں کہ ریسکیو 1122 دا عملہ 10 وج تے 53 منٹ تے موقع تے پہنچیا۔ تحقیقاتی رپورٹ وچ ایہہ وی انکشاف کیتا گیا ہے کہ گراؤنڈ فلور تے پھلاں دی اک دکان سی، جیہدے وچ اک بچے نے جیہڑا ہے اوہ اگ لائی، جس توں بعد ایہہ اگ بڑی تیزی نال جیہڑا ہے اوہ پھیل گئی تے ایئر کنڈیشننگ دا جیہڑے ڈکٹس نیں اوہناں دے ذریعے جیہڑا ہے اوہ عمارت دے باقی حصیاں چ وی اوہ پہنچ گئی تے ایہہ سارا معاملہ ہویا۔ رپورٹ ایہہ دس رہی ہے کہ گل پلازہ وچ آتش زدگی دے نتیجے وچ تقریباً 79 لوکاں نے اپنیاں جاناں گنوا دتیاں نیں، جدوں کہ زیادہ تر اموات میزانائن فلور دے اتے جیہڑا ہے اوہ ہوئیاں نیں۔ ذرائع ایہہ وی دسیا ہے کہ وزیر اعلیٰ سندھ نوں رپورٹ پیش کیتے جان توں بعد اس اتے ہور قانونی تے انتظامی کارروائی وی جیہڑا ہے اوہ متوقع ہے۔ سانحہ گل پلازہ نوں تہانوں پتہ ہے کہ اج تقریباً 11 دن ہو چکے نیں۔ پولیس سرجن ڈاکٹر سمیہ ایہہ دسیا ہے کہ تقریباً 73 لاشاں دے باقیات دا میڈیکو لیگل عمل جیہڑا ہے اوہ مکمل کر لیا گیا ہے، جدوں کہ اج جیہڑا ہے ہور چار افراد دی شناخت وی مکمل ہو گئی ہے۔ اوہدے علاوہ سندھ کابینہ نے جیہڑا ہے اوہ سانحہ گل پلازہ وچ شہید ہون والے افراد دے اہل خانہ نوں فی کس 1 کروڑ روپے دین دی وی جیہڑا ہے اوہ منظوری دے دتی ہے۔ تفتیشی حکام نے جیہڑا ہے اوہ تنوں پاسیاں دا جائزہ لے کے گل پلازہ دا سکیچ وی جیہڑا ہے اوہ تیار کر لیا ہے۔ وزیر اعلیٰ سندھ جیہڑا ہے اوہناں دی زیر صدارت صوبائی کابینہ دا اجلاس ہویا ہے، جیہدے وچ جیہڑا ہے ایہہ دسیا گیا کہ سانحہ گل پلازہ وچ متاثر ہون والے دکانداراں نوں 5-5 لکھ روپے جیہڑا ہے اوہ کچن تے یوٹیلٹی اخراجات دی مد وچ جیہڑا ہے اوہ کمشنر دے ذریعے دتے جان گے۔ سندھ کابینہ نے متاثرہ دکانداراں نوں فی کس 1 کروڑ روپے بلاسود قرضہ وی فراہم کرن دی منظوری دے دتی ہے۔ اس موقع تے وزیر اعلیٰ مراد علی شاہ صاحب نے کہیا ہے کہ متاثرین نوں ہر ممکن ریلیف جیہڑا دینا اوہ ساڈی ذمہ داری ہے تے اسی ایہہ کراں گے۔ مراد علی شاہ صاحب نے ایہہ وی کہیا کہ جی ایہہ قرضہ دکانداراں نوں دوبارہ اپنا کاروبار شروع کرن لئی جیہڑا ہے اوہ دتا جا رہیا ہے تے 1 کروڑ روپے اتے جیہڑا ہے لگن والا سود اوہ حکومت سندھ خود ادا کرے گی۔ انہاں ایہہ وی دسیا کہ سارے متاثرہ دکانداراں نوں 2 مہینے دے اندر کاروبار شروع کرن لئی دکان دی سہولت وی اسی فراہم کرن جا رہے ہاں تے دکانداراں دی حفاظت تے سہولت لئی ہر ممکن اقدام کراں گے۔ سندھ کابینہ نے سانحہ گل پلازہ اتے گہرے دکھ دا اظہار کیتا۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ صاحب جیہڑے انہاں دی سربراہی چ اک سب کمیٹی وی قائم کر دتی گئی ہے، جس وچ صوبائی وزراء شرجیل انعام میمن، ناصر حسین شاہ صاحب، سعید غنی صاحب تے ضیاء الحسن لنجار صاحب وی شامل نیں۔ اور ایہہ سب کمیٹی جیہڑی ہے اوہ کمشنر کراچی دی سربراہی چ بنائی گئی انکوائری کمیٹی دی رپورٹ دا جائزہ لوے گی تے کمشنر دی رپورٹ دی روشنی چ ہور کارروائی یا آئندہ دے لائحہ عمل دا وی فیصلہ کرے گی۔ سانحہ گل پلازہ وچ سرچنگ دا جیہڑا آپریشن ہے اوہ مکمل ہو گیا ہے تے ایہہ کم جیہڑا ہے کہیا جا رہیا ہے کہ اوہدا ملبہ ہٹاون دا جیہڑا کم ہے اوہ وی روک دتا گیا ہے۔ انتظامیہ نے متاثرہ عمارت نوں کراچی بلڈنگ کنٹرول اتھارٹی دے حوالے کر دتا ہے تاں جو ماہرین جیہڑا ہے اوہ ڈیمولیشن بارے فیصلہ کر سکن کہ کس طرح ایہنوں گرایا جائے گا۔ ذرائع دس رہے نیں کہ گل پلازہ سانحے دے وچ جاں بحق ہون والے افراد دی تعداد تقریباً 73 ہو گئی ہے تے 49 افراد جیہڑا ہے انہاں دی حالے تک، یعنی 49 افراد دی حالے تک جیہڑا معاملہ ہے اوہ معمہ بنا ہے، سمجھ نہیں آ رہی کیہڑے پاسے گئے نیں۔ تے ایہہ وی سامنے آ رہیا ہے کہ جی جیہڑے عمارت ہے اوہدے ارد گرد جیہڑے حفاظتی انتظاماں دے تحت پولیس تے رینجر دے اہلکار تعینات کر دتے گئے نیں۔ عمارت نوں گرین شیڈ لا کے محفوظ بنا دتا گیا ہے تے جیہڑا ہے سیکیورٹی اہلکار تعینات کر کے علاقے وچ نگرانی وی مسلسل جاری ہے۔ گل پلازہ دے حوالے نال ایہہ اپڈیٹ سی۔ اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔